السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثناء و بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرفوں روزہ انور تے کروڑ ہاتھ روتی برخا برسائے۔ ناظرین محترم، جس طرح کے تہاڈے علم دے اندر ہے کہ ماہ جمادی الاول دا اج دوسرا خطبہ جمعۃ المبارک ہے، اور اللہ پاک دی توفیق دے نال سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا اج 8واں خطبہ جمعۃ المبارک ہے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں اس بات نو بیان کر رہا تھا کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے نبوت اور رسالت عطا کی تھی، اور آپ نے پھر خفیہ 3 سال جناب اللہ پاک دی توحید اور اپنی نبوت دی دعوت دیتی، اور خفیہ 3 سال دعوت دین دی وجہ دے نال کافی سارے لوگ جڑے نے اسلام دے اندر داخل ہوئے، اور یہ دعوت جیڑی خفیہ ہر آدمی تک پہنچ چکی سی، اور اس کے بعد مشرکین مکہ بھی اس بات نو جان چکے سن کہ جناب ایک دعوت ہے جیڑی آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیش کر رہے ہیں، لیکن انہوں نے اس سے کوئی توجہ نہ دی تھی. اور اس کے بعد ایک دن نبی رحمت صلی اللہ علیہ وسلم
اور سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ یہ دونوں بیت اللہ دے اندر نماز ادا کر رہے ہیں. جناب سیدنا ابراہیم علیہ السلام دی شریعت کے مطابق صبح اور شام دی نماز ادا کر رہے ہیں. لیکن ایک دن سردار ابو طالب نے جناب انہوں نماز پڑھنے دیکھیا اور سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ یہ بات آکھی کہ جس طرح تہاڈا بھائی محمد صلی اللہ علیہ وسلم تانوں حکم دے یا کر کے دکھائے علی تم ہی کریا کر اپنے بھائی دیاں نقلاں کریا کر. اور سردار ابو طالب نے اس بات کی اجازت دی تھی اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ 3 سال مکمل ہون تو بعد جناب کافی سارے لوگ اسلام کے اندر داخل ہو گئے لیکن ایک بیس بن گئی ہے اور بیس بنن تو بعد ہن اللہ پاک نے حکم جاری کر چھڑیا ہے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی ہن اعلانیہ جڑا نا اپنی دعوت نو پیش کرو اور لوگوں تک جناب نبوت اور رسالت دا پیغام پہنچاؤ اور میری توحید دا پیغام پہنچاؤ. اللہ پاک نے اعلانیہ جناب واضح و نصیحت اور تبلیغ دا حکم دے چھڑے ہے. آئیے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وانذر عشیرتک الاقربین. اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی ہن تسی اپنی دعوت دا اعلان جڑا ہے اعلانیہ اعلان کرنا ہے چھپ کے دعوت پیش نہیں کرنی. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو آرڈر جاری کر چھڑیا ہے آسمانہ والے مالک نے جناب پیغام دے چھڑے آئے فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. سونیا اعلانیہ دعوت دا معیار کی رکھنا ہے پہلو اپنے قبیلے والے نوں بلانا ہے پہلو اپنے عزیزوں قرب نوں دعوت پیش کرنی ہے پہلے اپنے ملن والے نوں اپنے یاراں نوں دعوت پیش کرنی ہے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنے گھر دے اندر اپنے قبیلے دی دعوت رکھی ہے اپنے گھر دے اندر اپنے خاندان دی دعوت رکھی ہے جہدے اندر جناب بڑے بڑے سردار شامل ہوئے نے قریش دے. انہاں سرداراں دے اندر جناب ابو لہب بھی شریک ہے دیگر جناب سردار جڑے نے وہ بھی شریک نے سردار ابو طالب بھی اس دے اندر شریک ہے سردار ابو جہل بھی اس دے اندر شریک ہے. مکے دے بڑے بڑے جڑے قریش دے جناب سردار نے اس دعوت دے اندر آئے نے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جناب انہاں نوں کھانا کھلایا ہے. کھانا کھلاون تو بعد آپ ہجے خاموش نے. سردار ابو لہب اٹھیا ہے تے اٹھ کے کہن لگا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم جی جڑی تسی دعوت پیش کر رہے ہو اس دعوت تو باز آ جاؤ اسی تہاڈی دعوت سنن واسطے تیار نہیں ہے. مینوں سمجھ آ رہی ہے کہ جڑا اج تسی سانوں بلایا ہے تے کھانا کھلایا ہے ایدا مقصد ہے دعوت پیش کرنا. اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم اجے خاموش نے. سردار ابو لہب کہن لگا گل ایوے کہ اسی جناب پورے عرب دا مقابلہ نہیں کر سکتے جدوں تسی دعوت پیش کرو گے سارا جناب عرب جڑا ہے تواڈے خلاف ہو جائے گا ہے تے اسی سارے نال ٹکر نہیں لے سکتے تے جے اسی ٹکر نہیں لے سکتے تے تانوں انہاں دے حوالے کر دئیے کلیاں نوں تے اپنی جان چھڑائیے تے پورے جناب قریش قبیلے دی بستی ہے کہ انہوں نے اپنا بندہ دے چھڑے آپ کنارے اتے ہو گئے نے دا ساتھ نہیں دیتا لہذا اساں جناب عرب والے انہوں تو انہوں پیش بھی نہیں کر سکتے دوسرا اسی تو اڈا ساتھ نہیں دے سکتے پورے عرب دے نال اسی متھا نہیں لگا سکتے انہاں دے نال لڑائیاں نہیں کر سکتے. سردار ابو لہب نے گلاں کیتیاں تے تیزی نال سارے اٹھے تے اٹھ کے چلے گئے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم غور و
فکر کر رہے ہیں جناب انہوں دعوت کنج پیش کرنی ہے. چند دن گزرے آپ نے پھر کھانا رکھیا ہے. پھر جناب قریش دے بڑے بڑے سردار جناب اس کھانے اتے پہنچے, اس دعوت اتے پہنچے ہیں. اے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا دعوت پیش کرن دا معیار ہے. اے میرے اللہ پاک نے جناب اے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو حکم فرمایا اچھے طریقے دے نال آپ دعوت پیش کیجئے ہیں. آپ نے کھانا رکھا, پھر بڑے بڑے سردار داخل ہوئے, کھانا کھاتا ہے. کھانا کھان تو بعد پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے ہیں. کہنے لگے گل سنیو قوم والے ہو, کوئی قوم دا سردار اپنی قوم دے نال جھوٹ نہیں بولدا ہے, کوئی سردار اپنی قوم دے نال غلط بیانی نہیں کردا ہے. میری گل سن لو, والذی نفسی بیدہ لا الہ الا ہو, مینوں قسم ہے اس رب دی جس دے ہاتھ دے اندر محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے, جیدہ کوئی مجھے جناب جیدہ کوئی جناب شریک نہیں ہے, جیڑا کلا رب عبادتاں دے لے گئے. سیدنا آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی دعوت دا آغاز کیتا ہے, نہ دے کے دعوت رکھی. فرمایا چاچا جی گل سن لو, وقولوا لا الہ الا اللہ تملک العرب والعجم. جدوں تسی لا الہ الا اللہ پڑھو گے اللہ پاک تانوں عرب تے عجم دا بادشاہ بنا دے گا ہے, تانوں اللہ پاک نویاں سرداریاں عطا کر دے گا. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے دعوت پیش کی تھی, لیکن سردار ابو لہب نے انکار کیتا تے اٹھ کے چلا گیا ہے. جدوں جناب دوسرے ساتھی بھی چلے گئے ہیں, سردار ابو طالب کہنے لگا گل سن لے, تیری میں دعوت دا ساتھ بھی دیاں گا ہے, بھتیجا میں تیرے مگر جان دینی پئی تے جان بھی دیواں گا ہے, تیری دعوت دے نال میں ساتھ بھی ضرور دیاں گا ہے. جیڑا تیرا مقابلہ کرے گا سردار ابو طالب دا مقابلہ کرے گا ہے, جیڑا تیرے نال لڑائی کرے گا میں او دے نال جنگ کراں گا ہے. لیکن ایک گل یاد رکھی, میں تیری دعوت نو قبول نہیں جے کرنا ہے, مینوں اپنی دعوت پیش نہ کری, مینوں مجبور نہ کری. جناب آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا گل ٹھیک ہے, میں تھانوں مجبور نہیں کردا ہے, لیکن چاچا گل اے کہ من لے گا تے رب دے عذاباں تو بچ جائے گا ہے, رب دی جہنم کولوں بچ جائے گا, جنت دا داخلہ مل جائے گا ہے. آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جناب اس دعوت دا فائدہ یہ ہویا کہ آسرا مل گیا. کی مل گیا؟ آسرا مل گیا. باقی سارے انکار کیتا ہے. سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نو پہلے اسلام قبول کر چکے سن, بعد سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے جنہوں نے خاندان دے اندروں اسلام نو قبول کیتا ہے, اور ساتھ مل گیا چاچے دا کہ جناب آسرا مل گیا چاچے دا. آئیے دوسری میں بات کرنا چاہنا, نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سیرت اندروں ایک پیغام ملتا ہے کہ کسی نو اسلام دی دعوت پیش کرنی ہے تو پہلا کھانا, او بھئی پہلو کی کرنا ہے, کھوانا چاہیے کہ نہیں, کھانا پیش کرنا ہے. کسی نو جناب شرک تو دور کرنا ہے, دعوت دینی ہے تے کھانا رکھو ہے, کھانا رکھ کے دعوت پیش کرو. اسی ویسے بڑیاں دعوتاں کرنے ہیں, کدی شادی دی دعوت آ گئی ہے, کدی ولیمے دی آ گئی ہے, اور جناب کدی حقیقے دی دعوت آ گئی ہے, کدی جناب جنم دن آ گیا ہے, سالگرہ آ گئی ہے, ساڑیاں ویسے بڑیاں دعوتاں نے. لیکن اسلام واسطے بھی دعوت رکھیا کر, تینوں پتا کہ میرا رشتہ دار شرک اندر پھسے آئے, جناب وہ دا کھانا رکھ دے, دعوت پکا دے, کھانا کھلا دے, دعوت پیش کر. تینوں پتا ہے کہ میرا رشتہ دار جڑا بدعتاں اندر پھسیا ہے, بدعتی بندا جا رہا ہے, جناب دے واسطے کھانا رکھ, کھانا بنا, اینو کھانے دی دعوت دے, کھانے دی دعوت دے کے قرآن و حدیث دی دعوت پیش کر. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سنت ہے جناب اچھے طریقے دے نال لوگاں نو اسلام دی دعوت دینا ہے, اچھے طریقے نہ جناب شرک دے اندروں نکالنا, اچھے طریقے نہ بدعات دے اندروں نکالنا ہے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. آئیے جناب میں سو کے جانا چاہنا اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے فرمایا یا ایھا النبی انا
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. نبی علیہ السلام نے انہوں دعوت پیش کی تھی, چاچے دا آسرا مل گیا ہے پر خاندان والے نے دعوت نو تسلیم نہ کیتا ہے. ہن اللہ پاک دا اگلا حکم جاری ہو گیا, فرمایا ہے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی فاصدع بما تؤمر واعرض عن المشرکین. سونے اگھون اعلان کرے نہ تک پیغام پہنچا دے. آئیے نبی علیہ السلام نو حکم مل گیا ہے, سونے اگھون اعلانیاں ہن صد سارے مکے والیاں نو ہن بلا بڑے بڑے سرداراں نو ہن دعوت عام پیش کرنی ہے, اعلان عام کرنا ہے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم عام اعلان کرنے واسطے جناب انتخاب کی کر دینے, فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت واعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فہو خیر لہ. آئیے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ نے صفا پہاڑی دا انتخاب کیتا ہے. اے اس دور دی صفا پہاڑی جیڑی ہے سوشل میڈیا ہے جناب, پرنٹ میڈیا ہے, اے خبر نو عام کرنے واسطے جناب پہاڑیاں نو استعمال کیتا جاندا سی. اج میں ساڈا بندہ ویڈیو بناندا ہے, دعا کرو اللہ پاک انو صحت والی زندگی دے. اے ہر جویں نہ ڈھلا جا ہو جاندا, دعا کرو شوق نال آئے, جویں اللہ پہلا شوق نہ ہوندا یہ انجی شوق نہ ہے, اینو اجر ملے گا انشاءاللہ. نبی رحمت صلی اللہ علیہ وسلم صفا پہاڑی اتے چڑھے نے, آپ نے کپڑا لہرایا تے کپڑا لہرا کے اعلان کیتا ہا گناہ ہے. پورے مکے والے نے جدوں پہاڑی دی طرف ویکھیا کہ جناب ایک آدمی کپڑا لہرا رہا ہے, جناب مکے والے نو مرا رہا ہے, جناب جدوں اس پہاڑی دے اتے کھلو کہ کوئی بھی اعلان کردا ہے, ہر گھر دا فرد پہنچدا اپنی ذمہ داری سمجھدا, اپنے آپ اتے فرض سمجھدا ہے. جدوں آپ نے اعلان کیتا ہے جناب مکے والے سارے دے سارے پہنچ گئے ہیں, جڑے آپ نہ پہنچ سکے انہوں نے اپنے غلاماں نو بیچ چھڈیا. گل سن کے آؤ وجہ کی بنی ہے. جدوں جناب سارا مکہ اکٹھا ہو گیا ہے, جدوں مکہ اکٹھا ہون تو بعد نبی علیہ السلام نے فرمایا ہے لقد لبثت فیکم عمرا من قبلہ. اے قوم والے دسو میں تواڈے اندر کنا عرصہ گزاریا ہے. قوم والے کہنے لگے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی تسی ساڈے اندر 40 سال گزار چکے ہو, 40 سالاں تو بھی اتے تسی جناب وقت گزار چکے جے. نبی علیہ السلام نے فرمایا حل وجدتمونی صادقا او کاذبا. اب مکے والے دسو مینوں کنج دا پایا جے, مینوں کس طرح دا پایا جے, میں صادق ہاں کہ سچا ہاں یا جھوٹا ہاں. پورے مکے دے بڑے بڑے لوگ جنہاں اندر سردار ابو لہب بھی موجود ہے, سردار ابو جہل بھی موجود ہے. نبی علیہ السلام نو یک زبان ہو کے کہنے لگے ما جربنا علیک الا صدقا. اے پیغمبر جی اسی جدوں میں تانوں پایا سچیاں پایا ہے, ما جربنا علیک الا صدقا. اسی تیرے نال تجارت کر کے بھی تجربہ کیتا ہے, کاش کہ تو جھوٹ بولے ہیں. اسی تیرے نال کلام کر کے بھی ویکھیا کہ کاش کدھرے تو جھوٹ بولے ہیں. اسی جناب تیرے نال غلط باتاں کر کے بھی تینوں ازما کے ویکھیا ہے, بڑے بڑے تجربے کیتے سونیا ہے, پر تینوں اسی صادق تے امین ہی پایا ہے. بڑیاں بڑیاں تیرے کولوں ایمان تنویر کھا کے ویکھیاں ہیں کہ ہو سکتا ہے کہ تو ایمان دے اندر خیانت کرے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ دعوت پیش کی تھی سارے یک زبان بولے اے پیغمبر جی تسی صادق تے امین جے, اسی تواڈے بارے جھوٹ سوچ بھی نہیں سکدے, تانوں اسی جھوٹا کہنا تے بڑی دور دی گل ہے. آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اگلی دعوت رکھی صحیح البخاری ہے. نبی علیہ السلام نے فرمایا مکے والے اگر میں اس بات دا اعلان کراں کہ صفا پہاڑی دے پیچھے جناب ایک بہت بڑا لشکر ہے, اے جناب مکے والے تے حملہ کرنا چاہتا ہے تے تباہ و برباد کر دے گا ہے, میری اس گل دے
نال اتفاق کر دے ہو ماندے ہو یا نہیں ماندے سارے یک زبان بولے اے پیغمبر جی اسی منن واسطے تیار ہیں سانو پتہ ہے کدی تساں جھوٹ بولیا کدی تھی جھوٹ بولیا نہیں زندگی کنی گزاری ہے 40 سال تو اوپر دا عرصہ ہے رکھیا کیے معیار اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنا کردار اپنا معیار پیش کیتا ہے سیرت پیش کیتی ہے کوئی بندہ انجدا 40 سال جڑا کہے کہ میرا بڑا معیار آلہ ہے میں جناب بڑا اچھا بندہ کوئی 40 مہینے والا ہوئے 40 ہفتیاں والا ہوئے 40 دنوں والا ہوئے 40 گھنٹیاں والا ہوئے 40 منٹاں والا ہوئے آئی دے پیر دے جھوٹ دھوکھا بازی آئیے نبی رحمت صلی اللہ علیہ وسلم سارا جھوٹے بڑا ہوندا ہے کہ بندہ فون کر دے کتھے بیٹھا میں فلان جگہ دے پر اس جگہ تو دور ہوندا ہے جناب سارا منٹ اتے جھوٹ ہے لیکن آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں اے بھی باتاں کر لیاں ہیں مشرکین مکہ کہنے لگے سانو قبول اسی آمین کران گے وجہ کی ہے تو صادق تے امین جے کدی جھوٹ بولیا کدی تو جھوٹ بولیا نہیں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات دے بارے اجدا کافر بھی کوئی بات نہیں کردا ہے نبی علیہ الصلوۃ والسلام دے کردار دے بارے اجدا غیر مسلم بھی کوئی گل نہیں کردا ہے آپ دے اخلاق دے بارے بھی جناب اسلام تو دور رہن والا کوئی گل نہیں کردا ہے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات نال بھی کوئی اختلاف نہیں نبی علیہ الصلوۃ والسلام دی باتاں نال اختلاف ہویا آپ دی دعوت دے نال اختلاف ہویا ہے آپ نے فرمایا مکے والوں کہہ دے وقولوا لا الہ الا اللہ جدو نبی علیہ السلام نے اے دعوت رکھی ہے جناب ہور تے کوئی نہ بولیا مکے والے سارے موجود نے انہاں دے اندروں پھر ابو لہب بولیا بے ایمان بولیا ہے کہنے لگا تبت لک یا محمد نعوذ باللہ اے محمد صلی اللہ علیہ وسلم جی تواڈے ہاتھ ٹوٹ جان سانو اس گل واسطے جمع کیتا اس کم واسطے جمع کیتا ہے جہاں اسی تیری دعوت نو تسلیم نہیں جے کر دے ہیں نبی علیہ الصلوۃ والسلام خاموش ہو گئے اللہ پاک نے فرمایا سونیا تو نہیں بولنا ہے ایتھے جواب اساں دینا ہے اللہ پاک نے پھر جواب دیتا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد آئیے اللہ پاک نے جواب دیتا ہے فرمایا سونے ٹینشن نہیں لینی تباہ و برباد ہو جائے گا ہے اے دے اپنے ہاتھ ٹوٹ جان گے اے دی بیوی بھی ذلیل ہو کے مرے گی سونے پریشانیاں نہیں لینیاں ہیں آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ صفا پہاڑی تو لتھے نے آپ جناب فردن جناب دعوت پیش کر رہے ہیں بڑے بڑے قبیلیاں دے سردارانوں لیکن بڑے بڑے سردانہ نے اسلام قبول کر لیا ہے اسلام دے اندر آ رہے ہیں دعوت ہے یہ مکے دے اندر پھیل رہی ہے اس دے اندر نبی علیہ الصلوۃ والسلام ایک دن چوک دے اندر کھلوتے ہیں دعوت دے رہے ہیں آپ کہہ رہے ہیں مشرکین مکہ کہہ دیو لا الہ الا اللہ نبی علیہ الصلوۃ والسلام نو بڑا مارا گیا ہے صدیق نو پتہ لگیا ہے صدیق دوڑیا ہے آقا کہنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جسم دے نال چمٹ گئے ہیں آپ نے جناب فرمایا ہے اتقتلون رجلا یقول ربی اللہ کیوں ایسے بندے نو مار دیو جڑا کہنا میرا ربی اللہ ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون
آئیے نبی علیہ السلام دعوت پیش کر رہے ہیں مشرکین مکہ نو کی کہہ رہے ہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں اللہ تو علاوہ شفاواں دین والا کوئی نہیں اللہ تو علاوہ روزیاں دین والا کوئی نہیں اللہ تو علاوہ اولاداں دین والا کوئی نہیں نبی علیہ السلام دعوت پیش کر رہے ہیں اے قدرت دا نظام چلان والا ایک کوئی اللہ ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر نبی علیہ السلام دعوت دے رہے ہیں فرمایا مکے والے ہو بتاں دے کے چکن والے ہو بتاں دے کے سجدے کرنے والے ہو بتاں دی عبادت کرنے والے ہو بتاں دے نام دے تے جانور ذبح کرنے والے ہو بتاں دے نام دے تے خون بڑھان والے ہو اے جڑے بوتے کچھ بھی نہیں کر سکتے میرا رب بھی قادر ہے تے میرا رب بھی قدیر ہے نبی علیہ السلام دعوت پیش کر رہے ہیں فرمایا حاجت روا خدائے مشکل کشا خدائے کیا جی ہے حاجت روا مشکل کشا اللہ پاک کے نہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے آئیے جملہ بڑا پیارا ہے فرمایا نحن اقرب الیہ من حبل الورید حالی وی لبداسی بھی بندہ بڑا عجیبے بلا دس خاں اس تو ود کے تیرے کیڑا قریبے دکھیاں بیماراں دائیو اور دکھیاں بیماراں دائیو کلائی آسرائے حاجت روا خدائے مشکل کشا خدائے آئیے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دعوت پیش کر رہے ہیں مشرکین مکہ دے بڑے بڑے سردارانوں آپ نے دعوت پیش کی تھی ہے وَقُولُوا لَا إِلَٰهَ إِلَّا اللَّهِ جڑے بتاں دے چکر اندر تساں مینوں پایا ہے میں نہیں مندا ہے انہاں نوں میں کچھ بھی نہیں مندا میرا رب بڑی اعلیٰ طاقت ہے میرا رب قادر ہے میرا رب قدیر ہے میرا رب بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرا اللہ احد ہے میرا رب بے نیاز ہے میرے رب دے اندروں کوئی پیدا بھی نہیں ہویا ہے میرا رب بھی کسی اندروں پیدا نہیں ہویا ہے میرے رب دا کوئی بھی ہمسر نہیں مشرکین مکہ نو آپ دعوت دیندے جا رہے ہیں دعوت دیتی جا رہے ہیں آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کردار بھی بڑا اعلیٰ ہے آپ دی سیرت بھی اعلیٰ ہے آپ دا اعتبار بھی اعلیٰ ہے آپ ایماندار بھی اعلیٰ ہے آپ صادق بھی اعلیٰ ہے آپ امین بھی اعلیٰ ہے اور دنیا کے نہادے لوگ جنہوں آپ دعوت پیش کر رہے ہیں مشرکین مکہ دے بڑے بڑے سردار رل کے بیٹھ گئے ہیں کہنے لگے یار اس دا حل کی کرنا ہے اس دعوت دا حل کی کرنا ہے کوئی سوچئے ایک گمت ودہ جا رہے ہیں ودہ جا رہے آئے ہیں آپ جنہوں دعوت پیش کر دے وہ دعوت قبول کردہ جا رہے آئے ہیں وہ دعوت قبول کردہ جا رہے ہیں تو کیوں کردہ جا رہے ہیں آپ دا کردار آپ دی سچائی آپ دا اخلاق آپ دا معیار سب تو اعلیٰ ہے اور آپ نے 40 سال اپنی قوم دے اندر گزارے نے اپنی جناب خاندان دے اندر گزارے نے مکے دے اندر گزارے نے بڑے بڑے سرداراں دا معیار اس لیول دا
اور کیوں بھئی چودھری ہوئے دے چنگا ہوئے, چودھری ہوئے دے اخلاق والا ہوئے, چودھری ہوئے دے انصاف پسند ہوئے, چودھری ہوئے ساڑھے ہاں پنجابی چودھری انہوں کہنے جڑا پرلے درجے دا بے ایمان ہوئے. ہاں جی لیکن عرب دے اندر جناب چودھری اس نوں گنیا جاندا جیدا معیار اعلی ہوندا, جیدی سیرت اعلی ہوندی, جیدی صورت اعلی ہوندی. آئیے جناب ہن دن گزردیاں مسئلہ کی بن گیا ہے, حج دے دن آنے شروع ہو گیا, شوال گزر گیا تے ہن حج دے دن آنے والے نے. ہن بڑے بڑے سردار کہنے لگے گالے وے پہلاں دے دعوت مکے دے اندر سی, مکے دے وچ یہ بندہ دعوت دیندا سی تے جے کسی نے قبول کیتا تے مکے دے اندروں ہی کیتا نا, باہروں تے لوگ نہیں آئے. لیکن ہن مسئلہ اے وے کہ حاجی حج کرن آون گے تے اے لوگاں دے کے دعوت رکھے گا, جدوں دعوت رکھے گا تے ہر بندے نے دی دعوت نو قبول کر لینا ہے. ہر بندے نے کی کرنا ہے, اے دی دعوت نو قبول کر لینا ہے, دا حل ہونا چاہیے. بڑے بڑے مشرکین سردار کٹھے ہو گئے, انہاں دا جناب سب تو بڑا سردار ولید بن مغیرہ بھی جا گیا ہے. انہاں جناب مشورے دینا شروع کر دیتے. پہلا بندہ کہنے لگا انج آکھو نعوذ باللہ اے بندہ پاگل ہے, اے بندہ کی ہے پاگل ہے, نعوذ باللہ. تے ولید بن مغیرہ کہنے لگا اے گل کرو گے تے پرو پاگل لگدا نہیں, پرو پاگل لگدا نہیں, رب نے عقل شعور ہر شے عطا فرمائی ہے. پھر کہنے لگے انج کرو کہہ چھڑو جناب جادوگر. فرمایا جادوگر جڑے ہوندے نے انہاں دی گفتگو بڑی جھوٹھی ہوندی ہے, شوبدہ بازی ہوندی ہے, پر جیڑی اے گل کردا ہے مضبوطی نال کردا ہے تے دلائل نال کردا ہے, کوئی شوبدہ بازی نہیں. اچھا کہنے لگے انج کہہ دیو بڑا جھوٹا آدمی ہے نعوذ باللہ ہے. کہنے لگے جدو گل سنن گے وچوں جھوٹ لبنا کوئی نہیں ہے, آئیے جناب سو کے چلا جانا چاہنا ہے. کہنے لگے پھر انج کرو کہہ چھڑو کہ جناب بڑا وڈا جادوگر دے بڑے بڑے معاملات کردا ہے, جیڑا بھی انہوں ملدا ہے اے دا ہی بن جاندا ہے, جیڑا بھی جناب ادنا سلام لیندا ہے مڑ کے اے دے گیت گاندا ہے, جادو کردا ہے بندیاں اتے. آئیے اللہ پاک نے منظر قرآن پاک دے اندر بیان کیتا ہے. فرمایا انہو فکر وقدر وقتل کیف قدر ثم قتل کیف قدر ثم نظر ثم عبس وبصر ثم ادبر واستكبر فقال ان هذا الا سحر يؤثر ان هذا الا قول البشر. کہنے لگے یار پھر انج کرو. ہن ولید بن مغیرہ بولیا ہے, کہنے لگا جدروں بھی غور و فکر کریے اسی اس بندے دے قابو نہیں آ سکتے, بندہ بڑا بلاندے ہیں, جھوٹا آکھیے تے جھوٹا نہیں لگدا, جادوگر آکھیے جادوگر نہیں لگدا ہے, جویں دی بھی گل کریے اوویں دا جناب گل بندی جڑدی نہیں. واہ پیا اچھے بندے دے نال جدا کردار بڑا اعلی ہے, سوچ بڑی اعلی ہے, فکر بڑی اعلی ہے. ولید بن مغیرہ کہنے لگا اے کرنا کی ہے, جو بھی مثال لئیے بندی جڑدی نہیں. کہنے لگے وقال ان هذا الا سحر یؤثر ان هذا الا قول البشر. آ دو گلاں تے پکیاں کر چھڑیا, دو گلاں تے پکیاں ہو جاؤ جناب, صلاح کر لئیے. اے نہ ہوئے ایک گل ہور کرے تے دوسرا آن کے ہور کہے پہلے نوں جھوٹیا کر دے, تیسرا ہور کہے اے کام نہیں کرنا. اب ولید بن مغیرہ بے ایمانہ دا سردار کہنے لگا دو گلاں پکیاں کر لو. ایک پکی کی کر لو کہ بندہ نعوذ باللہ جادوگر ہے, تے دوسری پکی کی کر لو اے بشر ہے, اے کیے بشر ہے, تے دا کلام بشرانہ کلام ہے, شاعر ہے. کیا یہ آج بھی ہے نا, اور کئی بندے آج بھی ہے نا وہ کہندے نے آپ بشر نہیں, آپ کی نے نوری نے. اور مشرک انہیں مکہ کہندے اعلان کر دو اے بشر ہے تے بشر رسول بن سکدا. او بولو اے کہندے نے انہاں دے نزدیک بشر رسول نہیں بن سکدا. کہنے لگا دو گلاں پکیاں کر چھڈو تے جناب اللہ دی سپرد کرو معاملہ. آئیے جناب گل بات ہو گئی ہے, بے ایمان نے مسالہ دے چھڑیاں. فرمایا دو ہی گلاں کرنیاں نے,
बंदे जनाब ला छड़े। मक्के दे 4 चफेरे जिथे जिथे रस्से होंदे ना बंदे बिठा छड़े ने। हुण जो काफले होंदे ने इन्हां दे बंदे कहंदे ने भी मक्के अंदर एक बंदा है जिहदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नाउज़ुबिल्लाह जादूगर है लेकिन बशर है। ओनू मिलना, ओहदे नाल कलाम करना, ओहदी गुफ्तगू नूं सुनना, नहीं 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 ओहदी गुफ्तगू नहीं सुननी, ओहदे नाल कलाम नहीं करना। ते लेकिन अल्लाह पाक ने इंसान की फितरत बनाई है, जिथों रोकना है उत्थे जरूर पहुंचना है, जिथों रोकना है उत्थे जरूर पहुंचना है। आ गलियां पीसी पैंदी हुंदी ना ते ओ मिस्त्री आंदे ने बालां नूं भी जिथे मर्जी खेलो आ गली च नहीं वड़ना। वो 4-5 होर भी लैके आउंदे ने, आइए वेखिए सही इत्थे हुंदा की है। ते इसे तरह बीबियां नूं रोकी है ना कि फलान जगह उत्ते नहीं जाना, ਉਹ ना जनाब रस्से तड़ांदी फिरदी मैं किसी हिसाब नाल पहुंच जावां। हाँ जी ये फितरत है इंसान दी। ते बंदियां नूं भी बंदे ते बीबियां इस जनाब मामले इक्को बराबर ने। ते बंदियां नूं भी रोकी भी आ काम नहीं करना, पहला जेहन च होवे ना होवे। किसी नूं कहिए ना तू बाईपास उत्ते नहीं जाना, ओहदे ते जेहन च भी नहीं, उन्हें उत्थे की लैन जाना। हुण ओहदे जेहन च आ गया, हुण उन्हें जाना ही जाना। वेखने मामला की है। आइए जनाब मुशरिकीन मक्का दे लोगां ने जनाब चुरस्तियां दे अंदर ऐलान कीता, काफले नूं डक डक के दसिया है एक बंदा है जिहदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओहदी गल बात नहीं सुननी, ओनू मिलना नहीं, ओहदे नाल कलाम नहीं जे करने। अल्लाह अकबर अल्लाह है। जदों जनाब सारे काफलियां दे अंदर ऐलान कर दिता, हुणे मक्के दे अंदर आ गए हज करने वास्ते। जो मक्के अंदर आए कई बंदे लभदे फिरन भी वो बंदा है केड़ा है जिहदे बारे बड़ा लाड़ हो रहा है। वेखिए तो सही बंदा है किंज दा है जनाब, इहदी की सीरत है, की सूरत है, कैसा करदार है, गुफ्तगू कैसी है, अखलाक कैसा है। कई लभदे ही पहुंचन ते मुस्तफा दा चेहरा वेखन दे कलमा पढ़दे जाण, कहन इंज दा चेहरा, इंज दा चेहरा, इन्ना सोहना चेहरा, इतना नूरानी चेहरा। ये बंदा झूठा हो सकदा, ये जादूगर हो सकदा नहीं। आइए जनाब अबू लहब बेईमान नबी अलैहिस्सलातु वस्सलाम दे मगर मगर आप जिधर नूं भी जांदे लोग वेखदे कलमा पढ़दे, ओ पिछों कहंदा नहीं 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 ये झूठा बंदा है, नाउज़ बिल्लाह है, इंज दा कलाम करदे जांदे। आपने जितने भी लोग हज उत्ते आए ने सारे नाल मुलाकात कीती, बड़े बड़े सरदार ओहदे अंदर मुसलमान होए। जेड़ा वेंदा जांदा है, नाम सुनदा जांदा है, कलमा पढ़दा जांदा है। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नाम भी बड़ा आला है। अल्लाह पाक ने बरकत वाला भी बनाया, तरीफा वाला भी बनाया, अजमत वाला भी बनाया है, शान वाला भी बनाया है। आप इस तरह दावत देंदे जा रहे हैं, लोग कलमा पढ़ते जा रहे हैं। नाम मुहम्मद सुन के लोगों ठंड सीने विच पैंदी है, दिल दी धड़कन बोल बोल के सल्ले अला पई कहंदी है। ओ नाम मुहम्मद सुन के लोगों ठंड सीने विच पैंदी है, दिल दी धड़कन बोल बोल सल्ले अला पई कहंदी है। मेरा आका सब तो आला, सब तो शान निराला है, जिसने जान दी बादी लाके हर था हक पहुंचाया है। ओ चलदा जावे फर्श ते, ओ चलदा जावे फर्श ते, आवाज फलक तक पैंदी है, दिल दी धड़कन बोल बोल सल्ले अला पई कहंदी है। आइए आका कहना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दावत दे रहे ने, दावत दा सिलसिला चल रहा है। जनाब जितने भी लोग हज उत्ते आए ने, कोई वेखण वास्ते पहुंचन लिया, कोई सुनन वास्ते पहुंचन लिया है। आपने सारे दावत पेश की थी, वक़ूलू ला इलाहा इल्लल्लाह, और लोगों ला इलाहा इल्लल्लाह कह छोड़ो, तुसी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह कह छोड़ो। मैं गारंटी देना जिवें रब ने तुहानू आलमे रुआ तो दुनिया उत्ते भेजे है, दुनिया उत्ते रब मौत देगा, कब्र अंदर जाओगे, कब्र अंदरों अल्लाह पाक तुहानू उठाणगे ते उठा के मैदाने महशर अंदर जाणगे। अगर तुसा मन जाओगे ते क़यामत दा दिन होएगा, रब जहन्नम तो आजाद करके जन्नत देगा,
رب جہنم تو آزاد کر کے کی کرے گا؟ جنت دے گا۔ آپ اعلان کر رہے ہیں، بڑے بڑے قافلے دے بڑے بڑے سردار ملکاں دے بادشاہ پہنچے نے حج کرن واسطے، مکے دے بڑے بڑے سردار سر پھڑ کے بہ گئے۔ ہن کی کریے؟ پہلا دعوت سی مکے دے اندر ہن لوگ حج کر کے جان گے تو دعوت پوری دنیا تے پھیل جائے گی۔ کیوں جی؟ دعوت پوری دنیا تے پھیل جائے گی۔ آپ نے جناب دعوت دیتی، دعوت دین دا ایک فائدہ اے ہویا ہے، لوگ حج کیتا تے حج کرن تو بعد اپنے اپنے مقام اتے پہنچے، جدوں اپنے اپنے مقام اتے پہنچے تے جا کے تعریفاں کیتیاں۔ کی کیتیاں؟ تعریفاں کرنیاں کیوں نہیں سی؟ اللہ پاک نے بنائے سب تو اعلیٰ سی، سب تو عظمت والا تے شان والا بنایا سی۔ اپنے اپنے علاقے دے اندر پہنچ کے دستے نے اسی مکے اندر گئے تے مکے والیاں آ سلوک کیتا ہے، لیکن جس بندے دے بارے سانو روکیا سی ملے، کہن لگے رب جاندا یہ خدا دی قسم چہرہ ہی ویکھیا تے تسلیم کر لیا، چہرہ جھوٹا، چہرہ جھوٹا نہیں ہو سکتا، یہ دعوت جھوٹی نہیں ہو سکتی۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے دعوت پیش کی تھی اور 43 سال عمر، 43 سال دی عمر دے اندر آپ نے حج اتے آئے ہوئے لوگاں کے دعوت رکھی اور دعوت مکے دے اندروں باہر نکلی اور پوری دنیا اتے پھیلی ہے۔ آج جناب بڑے بڑے مشرکین سردار حج تو بعد بیٹھے نے، کہنے لگے گل ایوے کہ اللہ پاک نے سرداری دیتی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو، اساں ڈک کے بھی ویکھ لیا پر دعوت نہیں ڈک سکے، اسی روک کے بھی ویکھ لیا پر دعوت نہیں روک سکے۔ ایدی وجہ کی ہے ہر چیز پیش کیتی ہے پر کوئی نہ روک سکیا ہے۔ انہاں دا جناب بڑا بڑا سردار ابو سفیان تے ابو جہل، پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر رات نو قرآن پاک دیاں تلاوتاں کر دے، انہاں دے بڑے بڑے سردار آن کے بیت اللہ دیاں دعاواں نال کان لا کے سن دے تے کہندے کلام بشرانہ کلام نہیں، شاعرانہ کلام نہیں، بلکہ میرے اللہ پاک دا کلام ہے۔ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اور دنیا کائنات دے لوگوں مشرکین مکہ دے سردار بھی منے نے، اے جڑا کلام پیش کردا ہے شاعرانہ کلام نہیں جے، اے جڑی دعوت پیش کردا ہے بندے دی اپنی دعوت نہیں جے۔ آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہنے لگے اے پیغمبر جی اللہ پاک نے عظمت عطا کر چھڈی ہے، اللہ پاک نے شان عطا کر چھڈی ہے، اللہ پاک نے تانوں بلند کر چھڈیا ہے تے اعلی کر چھڈیا ہے۔ اج اللہ پاک نے تواڈے اخلاق دا مل پا چھڈیا ہے، اج اللہ پاک نے تواڈے کردار دا مل پا چھڈیا ہے، اللہ پاک نے تانوں بہت بڑی سیرت دے نال بہت اعلی صورت دے نال نوازیا ہے، بڑا اعلی اخلاق عطا کیتا ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحمدللہ، ایک عیدہ کمال ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے رب دا کمال ہے، تعریفاں ساریاں میرے رب دیاں نے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی دعوت مکے دے اندروں نکل گئے، ہن پوری دنیا اتے پھیل گئی ہے۔ حاجی جتھے جتھے پھر پہنچے نے، جتھے جتھے انہاں دے قبیلے نے، جتھے جتھے دے سردار نے، انہاں اپنے جناب بندیاں نو دعوت دیتی ہے، انہاں اسلام قبول کیتا ہے۔ فقولوا لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، یہ دعوت پیش کیتی ہے۔ اور